لالیو توجہ، توجہ، صرف ترے شعر ہن ہکے موضوع تے۔ توجہ، فوکس، بالکل ایں الرٹ۔ بندہ دریا دی مݨ تے روندا بیٹھا ہے۔ ہاڑ دی رت ہے، گرمی اپݨے عروج تے، سورج بالکل تپدا پیا ہے، ریت تے بیٹھا ہے، ٹبے تے بیٹھا ہے، ریت نال کھیڈدا بیٹھا ہے تے ہسدا بیٹھا ہے۔ ارسلان بھائی، ریت نال کھیڈدا بیٹھا ہے تے ہسدا بیٹھا ہے۔ بیڑی توں ہک مسافر لتھا، بھج کے اوہدے کول آیا، اس آکھیا، یار، زندگی چ بڑے بڑے منظر ڈٹھے ہن، بیڑے بڈدے ڈٹھے ہن، قافلے پھٹدے ڈٹھے ہن، بھیناں بھراواں کولوں جدا ہوندیاں ڈٹھیاں ہن، بیلی بیلیاں کولوں جدا ہوندے ڈٹھے ہن۔ زندگی دے وچ اینج دا منظر کدائیں وی نہیں ڈٹھا۔ سچی سچی دسیں، تیری اس حالت دا موجب کون ہے؟ رنا نہیں، ہس پیا۔ ہس کے اس مسافر دے رو ویکھ کے آہدا ہے کہ خوشحالیاں ہن، خوشحالیاں دا میرے سر تے سگھنا سایہ ہا۔ خوشحالیاں ہن، خوشحالیاں دا میرے سر تے سگھنا سایہ ہا۔ ہائی ہر کوئی سکدا کول میرے، او بختاں دا سرمایہ ہا۔ وت انج ہویا میری زندگی وچ ہک پار دا واسی آیا ہا، جیں کر کے وعدے ہاسیاں دے مین کاوش خون روایا ہا۔ مہربانی، مہربانی۔ جیں کر کے وعدے ہاسیاں دے مین کاوش خون روایا۔ توجہ نہیں ہٹانی، مہربانی، توجہ نہیں ہٹانی۔ مسافر شودا بڑا پریشان ہویا۔ او نا اس آکھیا، چلو یار، توں تاں کوئی مجنوں ٹائپ بندہ ہیں۔ او انہوں نا چھوڑ کے نا اگاں ٹریا نا، تے او مسافر کسے گل دے وچ، اپنے اس شعر دے وچ یا اس گل دے وچ ڈھٹھا ہے، اوہدی ہائے نکلی۔ یار، جیویں اساں کدی کدی بہوں تکلیف نال آکھاں تاں ہائے اماں، اوہدی ہائے نکلی۔ دوستو، ڈھٹھا، ڈھے پیا، ہوا گھلی ہوئی آئی، طوفان گھلیا ہویا آئی، او ریت دے ٹبے دے وچ دبری۔ او مسافر ہن ڈٹھا بھئی اینی یار دی آواز آئی ہے، بندہ نہیں لبھدا پیا، بڑا شش پنج کھلوتا، اس بڑا ڈھونڈیا، انہوں نہیں لدھا۔ ہک مسافر ہور آندا پیا، اس آکھیا، یار، آ ہن تینوں ڈٹھا ہے، ٹھیک ٹھاک آئیں، بڑا پریشان کھلوتا ہیں۔ توجہ، نواں شعر۔ توجہ، اس آکھیا، بھئی آ ہن تینوں ڈٹھا ہے، ٹھیک ٹھاک کھلا ہیں، ہن پریشان ہو گیا ہیں۔ اس آکھیا، یار، کوئی ایہو جہی یار صدا آئی ہے، میرے قابل قدم سفر نہیں رہے۔ توجہ، صرف توجہ کرنی ہے بس۔ کوئی ایہو جہی، اوہدی اس ہائے سنی نا تاں وت کھلو رہیا۔ کوئی ایہو جہی یار صدا آئی ہے، میرے قابل قدم سفر نہیں رہے۔ کسے انج تڑپایا ہے بے وس نوں، جویں کہیں نوں رب دے ڈر نہیں رہے۔ تے میں کاوش اے محسوس کیتا ہے، پردیسی کہیں دے گھر نہیں رہے، یا کوئی دیوانہ اجڑ گیا ہے، یا کہیں پنچھی دے پر نہیں رہے۔ مہربانی، بسم اللہ۔ مہربانی، بہت شکریہ، مہربانی۔ یا کوئی دیوانہ اجڑ گیا ہے، یا کہیں پنچھی دے پر نہیں رہے۔ اس آکھیا، چل یار، میں تیرے نال رل کے ڈھونڈینا۔ توجہ، میں تیرے نال رل کے ڈھونڈینا، کیہڑی گل ہے؟ انہاں نا کدائیں اوہدا کوئی پیر دا انگوٹھا ڈٹھا یا کسے والاں دی کوئی پچڑی جہی ڈٹھی، انہاں نوں ریت چوں کڈھ کے نا، چھنڈ چھنڈ کے باہر رکھیا نا، باہر رکھ کے نا، انہاں دی تلاشی لئی۔ تلاشی لئی لالیو، جیب دے وچ ہک ورقہ آئی، ورقے دے اتے لکھیا ہویا آئی کہ راہگیرا لاش مسافر دی، جیویں جانے گھر اپڑا چھوڑیں۔ مہربانی۔ راہگیرا لاش مسافر دی، جیویں جانے گھر اپڑا چھوڑیں۔ میرے تھکے نہیں بھار ڈولاندے، توں کسے چوک چراہے تے آ چھوڑیں۔ جے مین میرا وطن سیانے نہیں، ہک دین کریں دفنا چھوڑیں۔ پردیس نہ کاوش دل دی وی آئے، میری تختی تے لکھوا چھوڑیں۔